ہاں جی، تسیں میرا چینل ویکھ رہے او ہڈ بیتی تے جگ بیتی۔ اج میں تہانوں ہڈ بیتی سناواں گا۔ میں نا کتلے مہمان گیا، بڑے سال پہلے دی گل اے۔ میں کتلے مہمان گیا تے جتھے میں گیا، میں اوہناں نوں پچھیا، یار میں وال کٹانے نیں، ایتھے کوئی ودھیا جیہا کوئی کاریگر دسو۔ اوہناں نے اک بڑا عجیب جیہا ناں لیا، پٹھا ناں۔ تہانوں پتہ اے لوکاں نوں عادت اے پٹھا ناں رکھن دی، حالانکہ رکھنا نہیں چاہیدا۔ میں پچھدا پچھاندا اوہدی دکان تے گیا، دیکھیا۔ میں اوہنوں پچھیا، چھوٹے بھائی، تہاڈا ناں کی اے؟ اوہنے مینوں اپنا سدھا ناں دسیا۔ میں اوہنوں اوہدا ناں لے کے بلایا۔ میں کہیا، بھائی، میں بال کٹوانے نیں۔ مینوں کہندا، جے تہاڈی اجازت ہووے تے میں سگریٹ پی لاں؟ میں کہیا، پی لو۔ اوہ جناب سکون نال بیٹھا اے، اوہنے سگریٹ کڈھیا، اوہنوں جناب بھوریا، چرس پھڑی اے، اوہنوں تیلی لائی اے، بھریا۔ ہن میں اوہنوں ویکھ رہیا بڑے غور نال کہ کر کی رہیا۔ اوہنے بڑے آرام نال، بڑی موج نال سگریٹ پیتا۔ تے جدوں اوہنے سگریٹ پی لیا تے مینوں کہندا اے، بھائی جان، بیٹھو، تہاڈے وال کٹاں۔ میں کہیا، جی ہن مینوں اجازت اے، میں گھر جاواں؟ کہندا، جی کیوں؟ میں کہیا، جی میرا کن وڈھان دا کوئی ارادہ نہیں اے۔ کہندا، بھائی جان، جدوں میں سگریٹ نہیں سی پیتا، اودوں تہاڈے کن دی کوئی گارنٹی نہیں سی۔ ہن میں سگریٹ پی لیا، میں قائم آں، تہاڈے کن دی گارنٹی، وال کٹاؤ۔ اچھا، میں وال کٹائے، واقعی اوہنے بڑی ریجھ نال وال کٹے، بڑے ودھیا وال کٹے۔ تے مینوں نا بڑا ہاسا وی آیا تے افسوس وی ہویا کہ ایڈا سوہنا جوان منڈا تے چرس پیندا اے۔ بڑیاں سالاں بعد نا میں فیر آ گیا اوہدے کول، پچھلے اک مہینے دی گل اے۔ تے میں دیکھیا اوہدی صحت بہت اچھی۔ میں اوہنوں اوہدا سدھا ناں لے کے بلایا۔ میں کہیا، بھائی، ماشاءاللہ تہاڈی صحت بہت اچھی اے، سناؤ صحت طبیعت؟ اوہ سمجھ گیا، کہندا، بھاجی، سارے نشے پتے چھڈ دتے نیں۔ تے میرا گل سنان دا مقصد ایہہ وے کہ نشیاں توں بچو، خواہ اوہ کسے وی چیز دا نشہ اے، اوہدے توں بچو جنا بچیا جا سکدا اے۔ جیہڑے نشے پتے نیں، اوہ یقین کریا جے خاندان دے خاندان تباہ کر چھڈدے نیں، جوانیاں تباہ کر چھڈدے نیں۔ میری تہاڈے ساریاں اگے التماس اے، گزارش اے، تہاڈے ساریاں اگے ترلا اے، منت اے کہ تسیں ہر قسم دے نشے توں بچو۔ بہت شکریہ جی، چینل میرا ویکھن دا بہت شکریہ۔ چنگی لگے ویڈیو، سبسکرائب کرو چینل نوں، شیئر کرو، کمنٹس کرو، لائک کرو۔ بہت شکریہ جی۔